بڑا جلسہ بہت پورے ملک دے چنے ہوئے آزادار کی موجودگی چ میرا دل چاہتا ہے کہ میں جو حسین بادشاہ قلم عطا کیتا ہے تو با ادب ماحول ادب کی شاید دل چاہتا ہے کہ دکھاوا میں پیڑیا کنجے عطا ہوا کنجے جہاں میرے لفظ نال سفر کرے سی انشاءاللہ جنت او بسم اللہ کرا جنت دے دروازے تک علی علی نہ کرے میں قلم چاچا جی عطا ہی نہیں ہوا میں بسم اللہ کرا اس بات اب ماحول دل چاہتا ہے کہ میں جناب نو نبیاں دے نبی دی شان دی ایک نعت سناؤں میں بسم اللہ کرا اس محمد دی شان پڑھوں ہاں پڑھے لکھے لوگ بیٹھے ہو محنت نیاز حسین منبر تے محنت لکھی اس محمد دی بھائی شان پڑھوا جڑا محمد رب صراط مستقیم ہے شب معراج دا کلیم ہے شاہکار رب ذوالجلال انوار لاجزال بے مثال لازوال با کمال یا اللہ کا محمد خیر الخلائے کے کل کائنات دے پائے کے سہل کعبہ قوسین ہادی کونین اس سے عرب فخر عجم نے شاہ عمر نے حاضر کہ اے میرا محبوب میں تین نہ بناوا ہاں نا کائنات دی کوئی شے نہ بنا کچھ نہ بناوا ضرورت ہی پائے تین نہ بناوا ہاں کوئی شے حج سے کوئی شے نہ بناوا اگر بنائی اگر یہ کائنات بنائی ہے ہاں جی وجہ تخلیق کیا ہے کیوں بنائی وجہ کیا ہے ضرورت کیا ہے اللہ تعالیٰ تیرے پیار میں
ਅਗਲੀ ਸਦਰ ਤੇ ਧਿਆਨ ਹੋਵੇ, ਮਾਲਿਕ ਆਪਣੇ ਹਬੀਬ ਨੂੰ ਪਿਆਦਾ ਖਤਰਾ ਹੈ, ਫਿਰ ਵੀ ਸੰਭਿਆ ਮਾਲਿਕ ਕਿਉਂ ਸੁਤਾ?
اب آج توحید میرا محبوب ایک سوال تے اگے کیتا میں آکھیا وقت آسی جواب دے سن دوسرا سوال ہن کر لئی بھائی علی کیوں ستا ہے آ میں دسے نا اے ستا کیوں ہے وجہ کیا ہے مالک آکھی بھائی چوبکار
کمزور رہی. پہلا شعر حاجی صاحب اہل سنت جناب نعت خانہ تے لکھے ہوئے پڑھتا پیا تو رہتا پیا تاکہ ماحول بن جاوے پھر نویں شعر پڑھ سا مصطفیٰ. احسان بڑھا کے تھوان سنا کے نال ملا کے وہ ذات دے نال کے سلام نہ بھیجیے. ایک بہت بڑا محسن اسلام. کون محسن اسلام؟ جناب نو سنا دا کہ نکل پیدا اس نے گاہے جڑے شعر میں تو ہوں پڑھنے ایک سنی نہیں جاتا سنی
نہیں کسی نے آتا ہے ہوں حق تلفی بنسی بھائی ابو طالب کا شکریہ ادا کریے تے علی دی والدہ فاطمہ بنت حسن دے کوئی تھوڑے احسان ہیں فاطمہ بنت حسن دے احسان بھلائی جا سکتے نہیں نہیں وہ بیوی دے احسان بھلاوا تو ہم سناوا نال ملاوا مل کے بیوی دا شکریہ ادا کریے اس نے کے بانڈے مجلس دی حیثیت نال کھلوتا میں وقت بچایا ہے حاجی صاحب
ایک جملہ میں پڑھنا ہے جڑے رون دی خاص تے بیٹھے ہو میں بسم اللہ کراں جڑے اپنے وطن تے بہ کے تے بے وطنن رون آیا ایک بند پہ پڑھنا زوار صاحب اکھا جانے تے بتول دیاں رولیاں ہویاں دھیاں جانے اکبر دا قاتل سید بیٹھے معافی مانگے تھوڑی بانی کا بات امتیاں آزادار معافی مانگ کے صدر پڑنی ہے نو گھنٹے کے بعد تخت آخری زینے تے بیٹھے یزید تے پہنچی کی جی تے اکبر دے بابے دا سارے کر میں ہوٹ نبی چمدا جی ویلے آ کے ہوٹ محمد چمدا سفیر نجران دوڑتا ہوا ارکن دے کول آیا آدھا سفید ریش بزرگ تیرے چہرے
محمد حسین دلب چمدا ہر کما دا من وری پتر مویا حسین یو اکبر دا دادا یو زینب دا ویر جیا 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 سفیر نجران رون ہویا واپس ہو جائے سامنے آ کیا دے حیا سنت آخے میں حکومت دے باغی مرائے ادے او ظالما تے تبتوں دے ویڑا چ برباد کیتے او ظالما کیوں مرائے کہدا جرما ہن سید معافی دیوائے اے بے حیا دے کیویں نہ مراوا حسین نماز نہیں پڑھدا جڑے ویلے آکھیا اس نماز نہیں پڑھدا ختم ہو گئی میری پڑھائی ہن دوڑی علی دی دھیم ہکل مار کے دی امت یا اللہ دے نا تے میرے اگو ہت واج ہن دے دے حسین نہ سجدا پیا لکھدا اے وعدہ کر ماری سکینہ حسین دی زخمی کنالی دی آدی رے سفیر نجران اے جھوٹ پہ بولے لائے میں سات قدم تے کھڑی آئے میری پھوپھی ستر قدم تے کھڑی آئی میرا اللہ راسی بابا سجدہ دیندا رہے زربا مرے میرے میری پھوپھی گرال چا کے آدی رہے ظالم نامار او میرا تسائیر جیا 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 ظالم حسین دی دھی تے دوجی بہن آلیا دی ساڈی نہ منیندا میں قاتل تو پوچھ لے نیا او پھلوار والے او شمع سدایا گئی ہے سفیر نجران پوچھ شمع جڑے ویلے مار گئے حسین دی کیڑی حالت آئی اے بے حیا دے جڑن میں تے گیا حسین